یعنی اسباب دنیا دی کمی کیوں؟ میری گل سمجھنا بہت ہی قیمتی، میں موضوع تو سنا رہا ہوں۔ مسلمانہ دے پہلے دور صحابہ تابعین تبع تابعین انہاں دوراں دین زیادہ تو دنیا کم کم، دنیا دے مال اسباب گھٹ تے دین خاص سے خاص عامہ کولے نہ سی کہ اج دے ولیاں کولوں نہ ہو۔ تے ہن دنیا دے اسباب یہ کیوں عروج تے یہ کیوں بہتے ہیں تے دین جڑا ہے وہ انتہائی زوال اور کمی چلا گیا۔ یہ وجہ ایسا سمجھا سمجھ آ گئی کہ نہیں؟ دوسرے لفظ ہے جن سمجھو اس لئے دین دی ترقی سی، دنیا دا تنزل سی۔ ہن دنیا دی ترقی دین دا تنزل، یہ ہور لفظ آسان ہو گیا تو سمجھ لگی۔ یہ وجہ کیا اج دی دنیا انہاں لوکاں تو ود سیاਣੀ؟ مولا روم تو کنہ تو علامہ اقبال آپ انہاں دا مرید کہندے نے نا، اقبال رحمہ اللہ نے مولا روم تو سوال کیتا ہے، حضور جیڑا دین نو بہتا سمجھن والا ہے او دے کول دنیا گھٹ ہے اور دنیا میں جو سادہ تے بولا ہوندا ہے، یہ دی کی وجہ؟ انہاں فرمایا یہ دس جیڑا اسمان تے اڑ سکتا ہے کیا وہ زمین تے نہیں رہ سکتا؟ سمجھ نہیں لگی نے کہ فرمایا آپ نے؟ کیا مطلب؟ دین آسمانی چیز ہے نا، جڑا دین جیسی بلند چیز نو سمجھ سکتا ہے کیا وہ زمین دے اتے دنیاوی مال و اسباب کٹھے کر کے نہیں وس سکتا؟ لیکن گل یہ چلو آؤ پھر نہ ہونا، بہ جاؤ، کوئی ہور بندہ نہ ہونا جائے، خلل پہ جاندہ ہے۔ اور سمجھ آئیے ساتھیوں کہ نہیں؟ سمجھ آئیے دوستو؟ تو یہ وجہ نہیں سی کہ معاذ اللہ انہوں کو عقل نہیں سی، جی میں اج لانتی لوگ سمجھتے ہیں شیطان دے پتر نا اج کل پڑھاندے نے میاں پہلے لوگ بھولے بالے سن، عقل کو نہیں سننا کو، عقل تو ہونا آئی ہے۔ وہ لانتیا تیرے جیسی عقل جیڑی ہے نا وہ انہاں دے جنگلاں دے سوراں کول سی، وہ تیرے جیسی عقل نو تو بے عقلی سمجھتے سن۔ راز وچوں ہو رہے جڑا میں سمجھانا چاہوں، یہ راز اللہ دے فقیراں کول، صوفیاء کول، مولا روم کول، علامہ اقبال کول ہے۔ یہ سمجھنے واسطے اے سمجھو اللہ پاک نے انسان
جیڑیاں چیزاں نہیں نظر پہ آؤندیاں وہ تین رکھیاں اندر، تین، ایک عقل، ایک نفس، ایک روح۔ عقل دا کام ہے، عقل دا کام ہے سوچو بچار کر کے کسی شے نو سمجھنا۔ نفس دا کام ہے دنیاوی چیزاں دیاں لذتاں دیاں خواہشاں دے طلب کرنی۔ روح دا کام ہے اللہ دی طلب کرنی۔ سمجھ نہیں لگی نے؟ روح رب تک پہنچنا چاہتی، نفس جڑا ہے یہ اپنیاں لذتاں تے جگ تک پہنچنا چاہتا ہے، تے جڑا عقل ہے یہ طریقے دستا ہے۔ جے یہ تابے دار بن جاوے روح دا عقل، تے مڑ عقل دستا ہے روح نو کہ اے دین ہی تے اے طریقہ ہی انج رب تک پہنچے گا۔ تے جے عقل یہ نفس دا خادم بن جائے، وہ دے پیچھے لگ جاوے، تے مڑ اے طریقے اینو دسدا ہے بھی تیریاں لذتاں، تیریاں خواہشاں، تیرے ارادے کیویں پورے ہون گے۔ یہ پھر ساز و سامان نفس دا جوڑدا ہے۔ ہن عقل ایک خادم ہے، دو دے مخدوم نے، ایک روح تے نفس۔ جے روح اینو اپنے مگر لا لوے تے نفس روح دیاں چیزاں جانن لگ، عقل روح دیاں چیزاں دسدا ہے، تے جے اینو نفس مگر لا لوے تے عقل پھر نفس نو نفس دیاں چیزاں دسدا ہے۔ اصل دسن والا سارا کچھ کون ہے؟ عقل۔ ٹھیک ہے، لیکن توجہ ہے دوستو، اللہ اکبر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، حضور خواجہ قطب الوجود خواجہ محمد شفیع چشتی صاحب، مفتی فضل احمد چشتی صاحب۔ بولو دوستو، سمجھ آ رہی نہیں؟ اللہ اکبر، اللہ اکبر۔ میں تو عرض کی سی بھی علامہ اقبال نے، وہ میں آگے چل کے سنانا۔ مولا روم نے یہ مسئلہ سمجھاؤں واسطے ایک مثال دیتی ہے، انہاں حکایت پیش کی تھی کہ کسی علاقے دا بڑا درویش منش فقیر بادشاہ سی۔ بادشاہ شکار کھیڈن گیا، شکار دے پیچھے جاندیاں جاندیاں ایک لونڈی تے او دی نظر پہ گئی۔ لونڈی جیڑی ہوندی ہے نا تے غلام، یہ پہلو ہوندے سن، یہ وکدے ہوندے سن۔ رن وکدی سی جیڑی، انہوں لونڈی کہندے سن، جیڑے بندے وکدے سن انہاں نوں غلام آکھیا جاندا سی۔ تو لونڈی تے نظر پئی بادشاہ دی، بادشاہ اس تے عاشق ہو گیا، دل او دے مگر کھڑا بیٹھا۔ توجہ ذرا، بادشاہ سی وہ لونڈیاں کیونکہ وکدیاں سن، اس پیسے دیتے وزیر نو بھی لونڈی لے گئے۔
لونڈی لے کے گھر پہنچ گیا. لونڈی پچھوں عاشق سی سنیارے تھے. کدے تھے؟ بادشاہ عاشق ہو گیا لونڈی تے لونڈی عاشق سی سنیارے تے بادشاہ نو اس گل دی خبر کوئی نہیں سی. بادشاہ جدو لایا آیا وہ لونڈی اپنے معشوق تو دور ہو گئی سنیارے تو وہ تو بیمار ہو گئے. دن بدن مردی گئی. توجہ ہے. ادھروں بادشاہ نو عشق ہویا سی وہ مرنا شروع ہو گیا بیمار ہو گیا شدید. انہوں چورا لگ گیا بھی یہ کی بنیا. اس حکیم سدے بادشاہ سی ون سونے حکیم آئے اپنے دور دے جعلی نوس مسیح سارے کٹھے ہو گئے. انہیں آخیا بادشاہ گل ہی کوئی نہیں یہ کہڑا کام ہے چٹکی دا کھیل ہے ساڈا. رومی فرماندے نے وہ ناقص حکیم سن حدورے انہیں انشاءاللہ بھی نہ آخیا. انہیں جو علاج کیتا سب ناکام کھچ دلیل ہو کے چلے گئے. جس لئے بادشاہ ویکھیا کسے حکیم کو حل نہیں ہوتا مسئلہ اس رات نو ادھی رات نو کیونکہ وہ رب دی پہچان رکھنے والا سی جا مسجد دے محراب وچ ڈگا تے سجدہ کر کے فریاد کیتی پروردگارا مشکلاں حل تو کرنا ہے. میں اپنا زور لا بیٹھا ہن تو کرم کر کوئی راہبری فرما میری مصیبت حل کر دے. سجدے چ پیاں اکھ لگی نیندر آئی دیکھ دے کی نے وہ بادشاہ سلامت ایک انہاں وال بزرگ سفید ریش اللہ والا آ رہا ہے. تو فرماندہ ہے گھبرا نہیں سویرے تیرا مسئلہ حل ہو جانا. سویرے صبح کوئی بندہ تیرے اڑاوے گا بزرگ وہ حکیم ہونا ہے تیرا سارا کچھ مشکلاں تیریاں اس حل کر دینی. او صبح اکھ کھلی بادشاہ دی سویر ہو جاگے وہ تو نیندر کتوں آوے مڑ تو جاگتا رہا بھی خدا والوں اشارہ ہو گیا ہوں تو مل آ گیا دمی جناب ویکھیا دے راہ دے وچ جتوں دنیا آوندی سی اتنے انتظار کیتا وزیر مشیر سب اپنے لے کے تے کھلو رہا انہاں دے استقبال واسطے بھی ادب کرا اللہ والا آوندا ہے. نظر پئی نورانی چہرے دوتے ہیں چمکدا دمکدا اللہ دا فقیر سامنے جس لے آیا فوراً جا کے قدمہ چ ڈگا استقبال کیتا عزت طریق دے نال پورا ہے جی پرتپاک طریقے نال لے کے اپنے گھر آ گیا. بادشاہ سلامت نو بزرگاں فرمایا دس انہیں آخیا حضور آ گل لے. آپ نے فرمایا بزرگ نے کہ مینو خلوت چاہیے تنہائی چاہیے اس لونڈی نال کوئی بندہ ہور نہ ہو میں گل کرانگا کیونکہ وہ ہن جیڑی بیماری لگی سی انہوں معلوم کرنا اوکھا سی وہ جی وہ ہن نبضاں نال تے پتہ نہیں سی لگنا نا جی وہ طریقے سن وہ پھر اللہ والے نے وہ طریقے لائے تے آپ نے فرمایا بھئی میں تنہائی چاہیے خلوت چاہیے. انہوں نے کہا ٹھیک ہے لونڈی نو تو فقیر اللہ دے نو بٹھا دیتا. اللہ دے فقیر نے ان دے تو حال پوچھنا شروع کر دیتا یہ دس کیڑے علاقے دی ہے ہو سکے فلانے علاقے سمرقند علاقے. اچھا یہ دس بھئی شہر کیڑا ہی فلانا محلہ کیڑا ہی فلانا تے نال نا او دی نبض تے ہاتھ دھر لیا تے ہن پوچھدے جان تے انتظار بیٹھے ہون بھئی اے دی نبض کیڑے نام تے تیز ہوندی جیڑے نام تے تیز ہوئے گی میں سمجھ جاؤں گا بھی
اینو اتھوں ہی بیماری لگی. پوچھتے آئے کیڑی برادری ہے تیری؟ فلانی فلانی. کتوں گئے؟ انج گئیاں ایتھے ایتھے بکدی انج پہنچیاں. آپ نا این پوچھدے پوچھدے اس گلی تے جا پہنچے جس گلی سنیارا رہندا سی. بس جس لے وہ سنیارے والی گلی پہنچے نا تو وہ نبض جیڑی ہے تیز ہونی شروع ہو گئی تے ساہ جڑا ہے وہ تیز ہونا شروع ہو گیا. جس لے شروع ہویا آپ نے فرمایا گھبرا نہیں، سمجھ تیرا معشوق تیرے کول ہے. نکلے وزیر نو بادشاہ نو فرمایا چھیتی کر سنیارا سد. سنیارا حاضر ہو گیا. بادشاہ سے سنیارا حاضر ہو گیا. ہوں وہ حکیمہ بزرگاں اللہ والے کی کیتا انہاں جناب نا پخانے لاؤن والی دوائی انہوں دے دیتی سنیارے نے. انہوں جوں پخانے چھٹے جوں پخانے چھٹے جوں پخانے چھٹے. او دا جڑا رنگ سی نا رنگ روغن رونق چہرے دی طاقت زور جدے تے او عاشق سی او حسن و جمال اور سارا دا سارا چند دنیں جو گم ہو گیا. او ڈگ پیا ہوں منجی تے. سنیارا سمجھ نہیں لگی نے تے جڑی او لونڈی سی او تے او کیونکہ او سی نفس والی نفس والی سی خواہش والی سی تاں او دی شکل او دی طاقت او دی روپ دے اوتے نظر رکھدی سی. تو او جس وقت روپ تے اور سارا کچھ ختم ہو گیا تے چمڑا رہ گیا تے ہڈیاں رہ گئیاں. اوندا دل ادھروں چوں گیا. جسلے دل چوں گیا تے ہن اے ٹھیک ہونا شروع ہو گئی تے او مرنا شروع ہو گیا. وہ فوت ہو گیا. یہ ٹھیک ہو گئی. لونڈی اٹھ پئی. مولا روم ایک گل سنا کے نا تے سمجھاندے نے بادشاہ اساں آکھیا روح نو. ہائے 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 ہائے. نفس آکھیا اساں سنیارے نو. سمجھتے پاؤ تے لونڈی اساں آکھیا عقل نو. توجہ نہیں فرمائی نے. لونڈی ہوندی ہے خادمہ. نفس تے عاشق سی اپنا سنیارے تے لونڈی عاشق سی تے سنیارے دی خدمت کردی سی. بادشاہ مردہ سی میری خدمت کرے. ہون اللہ والا ناقص حکیم نہیں یعنی ناقص مرشد نہیں. ناقص مرشد 60 کٹھا ہویا بادشاہ دی مشکل حل نہ ہوئی. مرشد کامل ایک کو ملیا پیڑاں ساریاں دور کٹ کے ہماریاں. فضل احمد چشتی صاحب حضور قطب الوجود خواجہ محمد شفیع چشتی لجپال. توجہ ہے. اللہ اکبر. توجہ ہے. تے او دے وچ سمجھایا نے کہ مرشد کامل ملدا کیویں. بادشاہ نے کی کیتا سی اللہ دے اگے رویا اللہ مینوں کو دے. حکیم اپنا بھیجے تے مڑ علاج ہونا ہے. تے جا سجدہ کیتا تے نیندر آ گئی تے رب خواب وچ وکھا دیتا. انہاں دسیا جلا اللہ کول سچے دل نال مرشد کامل منگ او تینوں خواب وچ وکھا چھڈے گا. اور میں ان سچی تو دسنا میں لوکاں دا نہیں
مینوں بھی حضرت صاحب دی زیارت خواب وچ ہی ہوئی. میں کاموں کی ہوندا ساں تے بھجدا نسدا ساں کہ یار کوئی بندہ لبے دین دا کوئی پتہ ہی نہیں لگدا کریے کی ہن اگاں کی قدم چکنا ہے. آ تے گئے توبہ کر کے تے اگاں کرنا کی ہے. میں پریشان رہندا ساں. وہ اللہ پاک نے حضرت صاحب خواب پھر مینوں ظاہری بزرگاں بھی بشارتاں دتیاں اللہ والے ہور بھی اللہ والے اس میرا دور جڑا پہلا سی نا اس اللہ والے کافی سن. ہن تے قحط پہ گیا. توجہ نہیں فرمائی نے. اللہ اکبر. تا کر کے اے تن میرا یارا چشیم ہوئے اے تن میرا یارا چشیم ہوئے میں مرشد ویخنا رجا لولو دے مڈ او لکھی لکھ چشمہ چشمہ لولو دے مڈ او لکھ لکھ چشمہ ایک کھولا تے ایک کجا اتنا ڈٹھیا مینوں صبر نہ آوے میں ہور کدے ول بھجا مرشد دا دیدار میں باہو باہو مرشد دا دیدار میں باہو سانو لکھ کروڑا حجاں توجہ فرمال سونے ذرا ذوق نال بول سبحان اللہ. نقطہ سمجھ مولا روم فرماندے نے ترے چیزاں دسیاں لونڈی سنیارا بادشاہ. فرمایا لونڈی عقل نو اساں آکھیا ہے بادشاہ روح نو آکھیا ہے سنیارا نفس نو آکھیا ہے. مسئلہ سمجھاؤن واسطے قصہ بنایا ہے. ذرا بولتے صحیح سبحان اللہ. بدھو بندے ہو جائیں کتاباں پڑھ کے گمراہ ہو جاندے نے. وہ کہندے نے جدو مولا روح میں پہ لکھ دینے تے سانو بھی پھر کوئی کڑی پھسانی چاہیے کوئی انی دیا پترا. توجہ نہیں فرمائی. مولا روم فرماندے نے خوش تارا باشد کے سرے دل برا گفتہ آیت
سرحد حدیث دیگراں مولا روم فرما دے نے سانو چنگا اے لگدا اے گل یار دی کریے پر کسے ہور دے سنائیے غیراں دے کسے وچ یار دی گل کرنے دے اندر سواد ہی وکھرا ہے۔ اللہ اکبر۔ قصہ بنایا لونڈی دا سنیارے دا بادشاہ دا راز سمجھایا مسلمان نو انسان نو روح دا عقل دا نفس دا لونڈی کنو فرمایا عقل نو بولو تو صحیح لونڈی کنو فرمایا عقل نو سنیارہ کنو فرمایا نفس نو بادشاہ کنو فرمایا روح نو مالک نے توجہ ذرا مالک نے جدوں یہ نظام تیرے میرے جسم دا بدن دا سارا نظام جوڑ کے تھلے بھیجیا ہے اس ذات نے تینے چیزاں وچ رکھی ہیں توجہ فرما ایتھے آن کے کئیاں بہتے لوکاں دی عقل جیڑی ہے وہ نفس تے عاشق ہو جاندی نفس نو استعمال کردا ہے آندا ہے دس کیڑے طریقے نال میں بڈھی تک پہنچا کیڑے طریقے نال میں پیسے تک پہنچا کیڑے طریقے نال میں سائنس فلانی شے تک پہنچا کیویں میں اسی لیاواں کیویں فلانی شے کیویں فلانی شے عیاشیاں تے عیشاں عیاشیاں تے عیشاں عیاشیاں تے عیشاں دیاں خواہشاں نفس کردا ہے عقل انہوں طریقے دسدا ہے لونڈی خدمت کر دیئے توجہ لیکن روح اے اتوں آئیے اے اتے آئیے ایس جہان دے اندر اپنا شکار کرنا آئیے توجہ اے دی نظر جدوں پیندی ہے روح دی عقل تے روح آکھدی ہے میں انیاں عقل تو بغیر میں انیاں مینو ایک خادم چاہیے مینو ایک خادم چاہیے جنوں میں استعمال کر کے اپنی جنت تے پھر واپس اسے جہان وال جاواں جتھوں آئیاں اب بولو مرے اللہ اکبر و کبیرہ توجہ سونیا پروردگار نے ہر انسان وچ نفس بھی رکھیا ہے اندروں ہر چسکے دی طلب یہ دے وچ پیدا ہوندی ہے روح بھی رکھی ہے توجہ ذرا عقل بھی رکھی ہے دنیا تے آگے عقل عاشق ہو گئی نفس تے سنیارے تے روح عاشق ہو گئی عقل تے کہ ایڈی قیمتی چیز پئیے اس تو بغیر تے میرا کوئی کام سورنا ہی نہیں تو دیکھ لینے عقل مکدی ہے تے روڑیاں تے پیا ہوندا ہے توجہ نہیں فرمائی بولو مرے ساریاں سمجھائیں نو ہی نے ہن روح بیچاری عاشق ہو گئی عقل تے نظر رکھ لی اس کیا اے میرے ہاتھ چڑھے گا تے میرا سارا کام بنے گا میں خدا ول جاواں گی رب دی معرفت پاواں گی عشق دے مزے لواں گی ہائے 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 بادشاہ روح بادشاہ اے عاشق ہو گیا روح بادشاہ عاشق ہو گیا عقل تھے اے ہتھی چڑھے گا تے میرا کام کرے گا کیوں نبیاں دی روح شریف وہ بھی عقل نو استعمال کر دیئے
ولیاں دی وہ بھی عقل نو استعمال کردی ہے، کردی کیڑے کھاتے چ؟ دین دے کھاتے چ، رب دے راہ وچ۔ بولتے صحیح ہو مرے ہوں مولا روم فرماندے توجہ ذرا، عقل نفس تے عاشق ہو گئی، کہتے تھے روح تے عاشق نہیں ہوئی۔ یہ بہت ہی گھٹ بندے ہوندے نے جنہاں دی روح دے اوتے عقل عاشق ہوئے تے پہلے دن تو عاشق ہوئے، وہ پھر جماندرو ولی ہوندے نے۔ او بولو مرے وہ کون ہوندے نے؟ مادرزاد ولی ہوندے نے۔ کیوں؟ شروع تو عقل انہاں دے نال لگ گئی، روح دے نفس انہاں دا بیچارہ سنیارا جڑا ہے وہ مر گیا، سنیارا مر گیا، لونڈی دی جان دے تو چھوٹ گئی، بادشاہ دی خادم بن گئی، بادشاہ دی خادم بن کے مڑ تینوں پتہ ہے پھر موجاں لٹنیاں نے کہ نہیں ہے؟ ہاں یہ بابا فرید جڑیاں موجاں لٹ گیا ہے نا، انہاں دی عقل شریف خادم بنی روح دی تے نفس وہ جنوں اندر دا چور آکھ دین وہ مر مک گیا، ادھروں جان چھٹ گئی، پھر اے عقل نے بھی لطف لائے تے روح نے بھی مزے لائے۔ آئے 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 تے سواد انج دے لے حضرت جنید بغدادی فرماؤندے نے، فرمایا جڑے سانو سکون نصیب ہے، فرمایا جڑا سانو فقیراں نو سکون نصیب ہے، اگر بادشاہ مانو اے دا پتہ لگ جاوے ساڈے نال جنگ کرن آکھن سانو دیو، لڑ کے آکھن سانو دیو، پر انہاں نو خبر کوئی نہیں اللہ دے فقیر دے دل وچ لذت تے سکون کی ہوندا ہے۔ بولو خدا دے بندیا، وقت تھوڑا ہے، موضوع بڑا لمبا چھیڑ بیٹھا۔ اللہ اکبر و کبیرہ۔ نہیں ماشاءاللہ جی یہ علاقے قدر والے نے، یہ سکولی نہیں نا، سکولی جڑے نے وہ میرے تو این جاندے نے جی میں کان گلیل تو جاندے، یہ ماشاءاللہ دیسی مسلمان نے جی، ہاں یہ دیسی مسلمان نے، ولایتی نیک تے دیسی گناہگار۔ مینو کوئی آکھے کنوں چنے گا تو میں آکھاں گا دیسی گناہگار من دے۔ شاہ جی یہ میں نہیں کہہ رہا، علامہ اقبال فرماندے نے کہ کروڑاں ولایتی نیک ہون تے ایک دیسی گناہگار ایو چنگا ہے۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ ایک الگ موضوع ہے، مولانا قاری الطاف صاحب بیٹھے نے، ایک الگ موضوع ہے ولایتی نیک تے دیسی گناہگار، ایک موضوع ہے قسم خدا دی کر گیا یہ 3 گھنٹے میں خطاب کرا تے تساں آکھو گے اللہ کدی اللہ سانو کدی بھی ولایتی نیک نہ بناوے، یہ دیسی گناہگار ہی چنگے۔ ہاں ایک بڑا عجیب رنگ موضوع ہے، توجہ ہے؟ ادھر ویکھ سجنا، اللہ اکبر و کبیرہ، وہ اللہ دے نبی اے ہوندے نے مرشد کامل یا انہاں دے تابعدار جڑے ہوندے نے انہاں دے سچے وارث او ہوندے نے مرشد کامل۔ دوسرے تے پیر جان دے ہی نہیں اور راز جان دے ہی نہیں۔ مسلمان نو بیماری کیڑی لگی، لونڈی نو بیماری کیڑی لگی ہے؟
توجہ نہیں فرمائی. مرشد کامل ہوے میرے علی ورگا انہوں پتہ لگدا ہے یہ دی نبض کتھے پھڑکدی. توجہ نہیں فرمائی. مرشد کامل نو پتہ ہوندا ہے بیماری کیڑی لگی ہے یہ دی نبض کتھے پھڑکدی. وہ جان دے ہوندے نے یہ دا عقل نفس دا گرفتار ہے تاں کر کے یہ برائیاں وال مائل لذتاں وال مائل. کیوں کہ جس لئے لذتاں وال جاؤ گے چسکیاں وال جاؤ گے عیاشی تے عیش پرستی وال جاؤ گے مال زیادہ تو زیادہ کٹھا کرنا پینا ہے کیونکہ سامان زیادہ تو زیادہ لین واسطے مال ہی چاہیے. مفت نہیں لبدے ہوندے پھر سامان مال چاہیے. مال کماون واسطے پھر بندہ حرام ناجائز ظلم زیادتیاں جھوٹ یا انگریزی ملازم بندا ہے یا انگریزی سیاستدان بندا ہے. او بولو مرے انگریزی نوکر بھی اس لئے بندا ہے جس لئے نفس اندروں لذتاں منگدا ہے. پھر عقل لونڈی عقل والی لونڈی اور سمجھاندی ہے چکر کے میں پاویں گا جھوٹ کے میں بولے گا ووٹ کے میں توڑے گا روپیے کے ہوٹل کے میں بناویں گا 10 کھانے پکاویں گا ڈشاں کے میں لاویں گا منڈے کے میں کھلارے گا کڑیاں کے میں پھساویں گا. خیال کرنا اتنے کوئی کتے دا پتر نازک دل نہ بیٹھا ہوئے جڑا بعد آکھے یارے گلا کرنیاں نہیں سیکھنی چاہیے ممبر تے بیٹھ. میں بس گل کر رہا سا بڑی مدت کی گل ہے مینوں ایک کہندا ہے میں عورتاں دے بدکاریاں تے جو کچھ ہو رہا ہے خلاف بولن دیا. مینوں ایک کہندا مول صاحب بیبیاں بیٹھیاں نے. میں کہ صدقے جاواں تیرے انہاں بیبیاں دے خیال رکھن تے جس لے انہاں بیچاریاں نال آپ بھی تے سارا جگ جو مرضی کردا ہے کدی خیال نہ کیتا جس لے میں انہاں نوں بچاون تے لکاون دی گل کیتی ہے بگیاڑا اس لے بول پیا. لاکھ لعنت. میں کہ تیرے بیبیاں دے خیال کرن دے کتے دیا پترا عزتاں لٹیندیاں پیاں نو اس لئے خیال نہیں آیا ہے سامنے چکلا لگا ہے گانا وچ لگا ہے باتیں تینوں خیال نہیں آیا کتے دا پترا. میں چھپاون دی تے بچاون دی گل کیتی اس لئے تینوں خیال آ گیا. میں جاننا تینوں کیڑے خیال نہیں حرام دیا تینوں اے پتہ تو بگیاڑ ہے اے بکری ہے تو اے دے کھان دے چکر وچ پھرنا ہے. تو نفس والا عقل تیری نفس دی عاشق ہے وہ تینوں ول دس دیے کہ چشتی نو انج چپ کرا. لیکن میں تیرے پیواں نو پڑھاؤن والا بیٹھا مینوں چپ کرانی. اساں فقیراں دے جوڑے سیدھے کیتے نے. نفس روح تے عقل دے راز اللہ والیاں دے کول نے. اوئے نہ ڈاکٹر کو لبدے نے نہ پروفیسر کو لبدے نے نہ سکالر کو لبدے نے نہ ماسٹر کو لبدے نے. اوتھے الٹا سنیا لونڈی دیاں پیڑاں لبدیاں لونڈی دیاں پیڑاں لونڈی دے علاج لبدے نے تے اللہ والیاں کو لبدے نے. آ لونڈی جے دے میں اشارہ کر رہا ہوں انیا سوچ اونچی بولو. اللہ وہ نہیں سمجھ آئی. توجہ ذرا نبیاں تے کاملاں نو پتہ ہوندا ہے عارفاں نو پتہ ہوندا ہے. اللہ ایس مسلمان نو کیڑی بیماری لگی ہے یہ دی عقل کس نے عشق وچ پھس گئی ہے اللہ والیاں نو پتہ ہوندا ہے.
توجہ سونا نبی آیا عقل عاشق سی نفس سنیارے دی سونا نبی آیا کامل اللہ دا حکیم آیا پہچان گیا بیماری کیڑی لگی ہے پہچان گیا رب نے بھیجا اسے واسطے سی حضور پہچان کے علاج شروع فرمایا سنیارہ مار دیتا لونڈی اٹھ کھلوتی عقل والی اٹھ کے تے روح دی غلام بن گئی صدیق اکبر بنے دین سمجھن دے اندر دین والی حکومت دے سیاست سمجھن دے اندر صدیق دے نال دا رسول تو بعد کوئی نہیں عمر دے نال دا کوئی نہیں عثمان دے نال دا کوئی نہیں علی دے نال دا کوئی نہیں صحابہ دین جویں سمجھ گئے امام اعظم ابو حنیفہ سمجھ گئے انہاں دے نال دا امام پھر نہیں بن سکیا کیوں نہیں بن سکیا وہ جھلیا مصطفیٰ نے علاج کیتا والے نے علاج کر کے انہوں نے عقل نو نفس تو جدا کر لیا نفس مر گیا سنیارہ مر گیا روح دی خادم ہو گئی روح استعمال کر دی سی ہاں رب تک پہنچن دے کی طریقے نے لطیف تو لطیف مسئلے بریک تو بریک مسئلے بریک تو بریک مسئلے توجہ فرما خواجہ اجمیری دے مرشد خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار مفتی صاحب کو مسئلہ پوچھا کوئی توجہ انہاں مسئلہ دسیا آپ نو مسئلہ دسیا کہ مستحب انج وضو کرنا چاہیے مستحب انج آپ نے 40 سال دیاں نمازاں دوبارہ لوٹائیاں عقل روح دی خادم سی روح آکھیا رب دی عبادت پہ کرنا ہے یہ اندر فرق نہیں ہونا چاہیے ذرا بھی لہذا عقل نے رہبری کی تھی عثمان انج چل 40 سال دیا نمازاں پھر دہرا عقل ادھر پہ سمجھا دیئے ادھر پہ رہبری کر دیئے دس خواجہ اجمیری غریب نواز دا مرشد 40 سال دی نمازاں دہرا کے رب پاک دی بارگاہ دے اندر کی شان پا گیا ہونا اللہ اللہ گل میری کرتا ہوں پچھلے دور دین عروج تے سی ترقی تے سی دنیا تنزل ہے تے کم سی کیوں دنیا دے اسباب گھٹ سن دین دے اسباب ہر بندے دے گھر چنج بھرے سن سمجھو دین دے رکھن دی تھاں کوئی نہیں سی بھی رکھا کتھے یار بولتے چاہ دینا ذرا کیوں عقل نوکر بن گئی کہ دی روح دی وہ ذرا بولتے صحیح عقل کہ دی نوکر بن گئی تو روح نے عقل نو استعمال کیتا ہاں فقہ کیویں بندی ہے عقیدے کیویں بندے ہدایت کیویں بندی غیرت کیویں بندی اخلاق کیویں بندے انسان کیویں بندا ہائے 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 عقل نے ساریاں سمجھا آگے رکھ دیتیاں ذرا بولتے صحیح مریں ایتھے ایک گل کرنا روح نو عقل دی ایک وقت تک لوڑ ہوندی جس لئے روح بہت پرواز کر کے انتہائی پاک ہو کے تے خدا دے قرب پہنچ دی ہے نا اس لئے موڑ عقل پیشان رہ جاندی ہے تے روح آندی ہے اور میں آپ ہی سارا کچھ کر لاؤں گی موضوع وقت نہ ہو گئے بس ہوں میں اگلی گل سمجھانا پچھلی سمجھ آ گئی دین دا عروج کیوں سی دنیا دا زوال کیوں سی ہون الٹے
دین نو زوال ہے، دنیا نو عروج کیوں ہے؟ عقل اج دے بندیاں دی، عقل سائنسداناں دی، عقل ماسٹراں دی، پروفیسراں دی، ہر ایک دی، یہ سنیارے نفس تے عاشق ہے۔ تے بادشاہ مر گیا ہے، ہائے ہائے کون مر گیا؟ روح مر گئی، روح مر گئی۔ جس لئے روح مری ہے نا تے نفس عقل نو استعمال کردا ہے ہر چسکے دی خاطر، ہر لذت دی خاطر۔ اسے واسطے ایس جہان وچ نفس دی خواہش دا ہر سامان ویکھو گے تے گھراں وچ رکھن دی تھاں کوئی نہیں، سمجھ نہیں لگی۔ ہوں دنیا دے سامان دے رکھن دی تھان نہیں، جویں کہ پیچھے ابو حنیفہ امام کول تے نبی دے یاراں کول تے اہل بیت کول، سونے نبی دے صحابہ تے اہل بیت کول گھر وچ دین رکھن دی تھان نہیں سی، انج بھر گیا گھر دین دے نال۔ ذرا بولو تے صحیح نا۔ تو ویکھے گا پہلا ایک کھانا، اصلا میں خود نبی دے صحابہ دا حال دیکھنے، شاہ جی قبلہ اندازہ لگاؤ عمر بن خطاب وقت دے خلیفہ ہے، روٹی کھا کے تے ہاتھ جڑے نے وہ پونجن دی واری آندی ہے تے پیراں دیاں تلیاں نال صاف کر لیندے نے۔ ہے بادشاہ، ہے بادشاہ، تو کی کہنا ہے؟ تو کتے دا پتر ہوئے گا جڑا تینوں اے آکھے نہ کوڑ ٹیشو کہ ہے جو کونی سن عقل ہوندی ٹیشو بنان دے، ٹیشو نو خوشبو لاؤں دے، کتے دیا پترا تو اے کتے وانگو، تیری عقل لگ گئی ہے کہیں دے مگر وہ بولو مرو نفس سنیارے دے مگر تے کتے تے جانوراں دا کی کام ہے ساری دیہڑی؟ اج دے بندے دا یہ حال ہے، سچی دسو ہے؟ جننے سور ویکھے گا ہوٹلاں دے پائے ہون گے، ٹھڈ کھلارے ہون گے، 10 فلان ڈش لیا، کوک لانا لاکھ لانا تے تیرے کوک دے کتے دا پترا بندے دے پتراں کو کھانا سی، کوک لیا کھوک لیا، 7 بلو 7 سپریٹ اے نا مراد پاگل دنیا۔ رسول اکرم نے فرمایا قیامت انہاں لوکاں دے آنی ہے جڑے عقلوں فارغ ہون گے۔ ہائے ہائے ہائے، پر سمجھ نہیں آئی؟ اج دین وچ ویکھے گا تے پیر تے ملا وڈے تو وڈا فدو بنیا بیٹھا ہونا۔ میں ایک جماعت دے بارے کہندا سا، وہ تہاڈیاں صندوقڑیاں نہیں لبنیاں۔ ہن پھر الیکشن ہوئے نے، انہاں دی صندوقڑی نو ہاتھ ہی نہیں لایا کسے نے کہ ووٹ وچوں کڈ کے گیڑی لئیے۔ ہن انہاں دا جڑا وڈیرا بنیا پھردا نا، انہیں نیٹ دے اوتے آپ ہی لکھ کے چڑھایا ہے استحکام پاکستان کے لیے لوگوں کو جنت کا ٹکٹ بھی دیا، لیکن لوگوں نے دوزخ پسند کی، دوزخ خریدی، جنت کا کوئی طلبگار ہی نہیں۔ میں کہا تیری جنت تے لعنت ہو، جیڑی جنت تیرے ورگیاں دے ہاتھ چ او دے تے لعنت ہی چاہیے، سانو تے او جنت چاہیے جیڑی بابے فرید ورگیاں کول ہے۔ مراد باندر اینو ہی تے کہندے نے۔ اللہ دے فضل نال فقیراں دے سبق لے تے جتیاں سیدھیاں کیتیاں، اسا پہلو کہہ دیتا نتیجہ کی ہونے، تے چھتر کھا کھا کے ٹینڈ کرا کے بعد جاکنا یہ ہو جا کیا چلیا۔ جنہاں دی عقل والی لونڈی نفس سنیارے دی عاشق ہوئے، وہ دین جی کھچا مار دے نے، انہاں نو کوئی پتہ نہیں ہوتا انسانیت دا، تے جنہاں دی یہ عقل روح بادشاہ دے معشوق بن جاوے
تے روح نو اپنا خادم بنا لوے وہ پھر دین نہیں بھی سمجھتے نے تے دنیا دے فساد تے خرابیاں نو بھی سمجھتے نے علمی لفظوں میں کہتا ہوں مراکب دیکھو مراکب یعنی سواریاں ون سونیاں ایویں گنیاں نہیں جاندیاں مساکن رہائش گاہیں دیکھو تے ون سونیاں کوٹھیاں دے ڈیزائن ہی نہیں دیکھے جاندے گنے نہیں جاندے ایویں معاکل کھانے کی چیزیں دیکھو تو بے بہا مشارب مشروبات دیکھو پینے کی چیزیں تو بے بہا بولو تو صحیح مواصلات ایک دوسرے سے ملانے فون وغیرہ بے بہا تے دین غیرت عزت اخلاق انسانیت سارے بدھو لانتیاں نو شیطان نو کر لو تے انہاں نو لکا لو تے انہاں نو لکا کر لو تے شیطان لکا لو توجہ نہیں فرمائی نے او بول دے صحیح ہائے ہائے تاں کر کے ساڈا کلندر اقبال بولیا اقبال فرماندے نے دنیا کو ہے پھر مار کائے روح و بدن پیش دنیا کو ہے پھر مار کائے روح و بدن پیش تہذیب نے پھر اپنے درندوں کو ابھارا اقبال فرماتا ہے رسول آئے جس کو تہذیب کہتے ہو اور ترقی کہتے ہو رسول نے اس کے درندوں کو یہ درندے تیار کرتی ہے درندے ہاں جنگلاں والے چیرن پھاڑن والے سپ ٹھوئیں یہ تہذیب اقبال فرماندا ہے وہ تیار کر دیے رسول نے مار دیتے درندے سارے تہذیب دے درندے مار دیتے پر اقبال فرماندا ہے پھر وقت گزریا ہے وہ کتے دے پوتر فرنگی حرام دے کافراں دے ہاتھ جو دنیا موڑ آئی ہے رسول نے کافراں تو کھوئی سی تے تہذیب دے درندے مار دیتے تے پھر فرنگیاں کافراں دے ہاتھ آئی وہ تہذیب دے درندے موڑ اٹھ پئے بدن نفس سے بولو کیے نفس سے یہ بدن نفس تے پھر ادھروں روح یہ دا مارکا پہ گیا لیکن اے جگ ماسٹراں پروفیسراں دے ہاتھ تھے اللہ والیاں دے ہاتھ کوئی نہیں لہذا نحوست اے پئیے روح ہر کسے دی مر گئی ہے تے آ بدن ہوئے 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 نفس بڑا تگڑا دعائی خدا دی ایدیاں چیزاں گنیاں نہیں جاندیاں تے دین دی ایک گل نہیں لبدی ہے وہ بولا مرے وہ کیویں لبے بھئی عقل نے دسنا سی دین روح نو تے عقل تے لگ گیا اس کت خانے چ بولدا نہیں ہن پتہ لگ گئی پہلا ہوٹل نہیں سن ہوندے ہر قسم خدا دی ہر ایویں میرے خیال دے ہون تے کوئی ہر قلعے دے اوتے ہوٹل ہے تے ہوٹل ہو کہ دعائی خدا دی پہلا ہوٹل نہیں سن ہوندے او سنو اوئے ہوٹل نہیں سن ہوندے بندیاں نو ایڈے کھان دی ہرس ہی نہیں سی ہوندی ہوس ہی نہیں سی ہوندی ہاں تے جے کسے نو ضرورت پینی تے لنگ اپنے گھر وچ جو پیا ہونا اودے تے گزارا کر لینا یا پھر مسافر تے لنگ دے ٹپ دیاں گھر والے
راہ وچ اگلے آواز دینی حضرت ابراہیم خلیل آنگوں لب کے لیاؤنا ہائے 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 لب کے لیاؤنا ابراہیم علیہ السلام انہاں چ روٹی نہیں سن کھاندے جنہ چر گھر دے اندر مہمان نہیں سی آوندا میل میل دو دو میل جا کے سفر کر کے لب لیاؤندے سن اور سجنا ہوٹل تا نہیں سن نفس دے سودے سامان تا نہیں سن عقل روح دی خادم سی عقل یہ سارے سودے بناؤندی ہے اے روح دی خادم سی اس واسطے اس وقت نفس دا سودا نہیں سی اس لئے روح دا مال ملدا سی ہن تسی اپنے گاٹے تواڈے ملّاں تے تواڈے پیر تواڈے گاٹے تے اپنے تو وڈ بیٹھے نے تواڈے گاٹے تے چھری رکھ کے بیٹھے نے یورپ کنجر مر گیا ہے انہاں تانوں بھی مارنا اے نہ سمجھی ظلم نہ کری کفر نہ کری کہ پہلے لوگاں کول عقل نہیں سی اسباب نہیں سن بڑے کتے دے پتر نے حرام دے جڑے میں تانوں ایتھے ایک کمزوری دساں بولو بریلوی آوے نا بریلوی وہابی دے مقابلے چ بیٹھا ہوئے وہابی آکھے گا نبی ولی کچھ نہیں کر سکدے انہیں کی آکھنا ہے عرش فرش میرے غوث پاک دی تلی دے اوتے ایویں جویں رائی دا دانا پیا ہے جو مرضی کر لیں اسرائیل تو روح کھو لیں وہ سارے کم وہ ڈبا بیڑا 12 سال دا تار دیتا ہے میرا غوث سارا کچھ کر سکتا ہے تو کیا نہیں وابی نو چپ کراؤندا ہے وچے کوڑ بھی ماردا ہے تے سچ بھی بولدا ہے جس لئے آ جاندی ہے واری یہودی دی تے فرنگیاں دی تے سائنسداناں دی تے پھر ایک کتا پتہ کی بھونکدا ہے یار فلانیاں چیزاں جڑیاں نے اس لیے نہیں سن بابا جی انہاں کول بیچاریاں کول عقل ہوندی سمجھ ہوندی اسباب ہی نہیں سن وسائل ہی نہیں سن کچھ کر نہیں سن سکدے جے ہوندا تے پھر کردے اس لیے ہے ہی نہیں سی وہ کر کی سکدے سن کتے دیا پترا وہابی دے مقابلے نے عرش فرش دی ہر کم ہر گل ہر چیز کر سکتے نے تے جس لئے یہودی دے مقابلے ہونا ہے اس لئے آنے بیچارے ویلے نے انہیں کوئی شے نہیں تھی لاکھ لعنت تیرے عقیدے تے حرام دیا حرام دیا اور غوث پاک بھی جاندہ ہے تو کتے دا پتر ہے کوئی غوث دا عاشق نہیں غوث دا عاشق ہومیں تے کنجر دیا بچیا تو صاف نہ آکھیں یہودی نو سائنسدان نو ہر کسے نو کہ بغیرت دیا پترا اور تو کیڑیاں چیزاں تے ناز نخرے کردہ پھرنے جو تو کری پھرنے اے ساڑے غوث پاک دے درد کتے بھی کر سکتے نے نعرہ تکبیر تو میں ہاتھ بلند کر کے نعرہ تکبیر نعرہ رسالت سنیے والا نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق امام الخیرت سراپا خیرت خاتے یہودیت و نصرانیت و نیچریت و جمہوریت مفکر اسلام مفتی محمد فضل احمد چشتی صاحب قطب الوجود تانائے فرنگ و یہود خواجہ محمد شفیع چشتی مر جو گئے ہو عقل تواڈی نفس راہبر تواڈے ماسٹر پروفیسر اے تواڈے اج غوث کتب تے استاد تے مشائخ شیخ مشائخ بنے بیٹھے ہاں اے پھدو اے بے ایمان اے تے تاں کر کے پیر تواڈے پیر پگاڑے تے شیخ الاسلام اس لئے کون عمران خان بلے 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 پھٹے منہ اس قوم دا وانا مراد بھائی مانا تینو شرم نہیں ہوندی کیڑے کیڑے کتے کمینے تیرے راہبر تے پیشوا نے آج وہ شیخ الاسلام ہے ماشاءاللہ میں ویکھیا ایک بہت بڑا دربار ہے پنڈی دے اندر اوتھے حضرت دا آخری خطاب ہویا ہے
تھلے ملا داڑے کھلار کے بیٹھے نے، پیر بھی داڑے کھلار کے بیٹھے نے. حضرت آخری خطاب پہ کرتا ہے، میں کہ ڈوب نہیں مر رہے سارے. انا مرادو انا مرادو بےمانو خدا دا خوف کرو، خدا دا خوف. یہ ہو جائے گنجے پھنجے دوجے تیجے پیپل پارٹی یہ وہ بھٹو پھٹو پھٹو ٹٹو ٹٹو پھٹو جڑے نے یہ تے ساڈے عام مسلماناں دے گھراں دیاں کنداں نوں ہاتھ نہیں لا سکدے. وہ آندے سن پرا مارو نہیں دے پترا پرا مر پلیتا ساڈے لاگے پرا لکھ لانا تے اج پیر تے سارے انہاں دے پیراں وچ پے نے. ہائے ہائے مر جو گے. عقل سمجھانا سی، عقل خادم بن گئی ہے نفس سنیارے دی. ہوں تا کر کے اعلی حضرت کی کرامت لکھی ہوئی ہے، اعلی حضرت بریلوی کی کرامت لکھی ہوئی ہے، امام احمد بن حنبل کی کرامت لکھی ہوئی ہے. کیا کہ آپ کی زندگی میں آپ کے سامنے کبھی دنیا کی بات نہیں چھڑی. وہ ہن کنجر کول جاؤ، پیر کول، ملا کول کے پتر کتھے پتر لگ گیا کہ نہیں لگا، تی لگ گئی ہے. وہ کہندا بس لگن والی، وہ لگ گئی ہے جی حضور سون والی. قسم و ذات دی کر کے آنا میں تے روزانہ یہی منگنا، اللہ چوک پھٹا انہاں دا. ساڈا کلندر اقبال دس گیا ہے، بس یہ دیتے میں ختم کرنا، وقت بہت اتنے ہو گیا. اقبال فرماندا ہے میں مرید ہندیاں تے پیر رومی نے. دیکھو اقبال کسے پروفیسر کتے دا، کسے ماسٹر سکالر دا، کسے ڈاکٹر دا اقبال مرید نہیں بنیا. پر دفعو انی دا پوترا مینوں سر پیڑ دتی ہوں، سر پیڑ دتی ہوں. سندا پر دفعو پر بوتھا پرا کرن نہیں دیا پوترا، تو میرا کوئی بن سکنا، تو میری سر پیڑیا پر دفعو. اگر اقبال نہ کہندا میرے زبان وڑ دے. وقت کوئی نہیں، میں تے برف جما دیندا ایتھے قسم خدا دی. اقبال فرماندا ہے مرید بنا پیر بنایا سو کینو، مولا روم نو. مثنوی رومی والا فقیر میں پڑھانا، انہاں دے سبق روزانہ پڑھانا، رومی دے سبق پڑھانا، اقبال پڑھانا، کسے مولوی نو نصیب نہیں پڑھانا. ہاں پاکستان وچ پھر کوئی بھی نہیں پڑھانا، اسی پڑھانے ہیں کیوں قدر جاننے ہیں. ہائے ہائے تے قدر کدوں جانی ہے جدو حضرت صاحب دی نظر پئی ہے. ہائے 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 میں بیان نہیں کر سکتا. اللہ اکبر. اقبال عرض کردا ہے سونیا جیڑا دین سمجھن والا ہے اج وہ دنیا کیوں نہیں جاندا، دنیا بھولا کیوں ہے. تاں کر کے سارے آکھدے نے مولوی نوں کی پتہ بیچارہ دنیا کتے ہے. اقبال کہندا میں پوچھ لیا رومی تو حضور گل کی ہے، راز کی ہے. آپ نے پھر راز دسیا. میں اقبال دے شعر اردو دے نے وہ پڑھنا تے رومی دا شعر فارسی دا ہے، مثنوی دا وہ پڑھ کے اجازت جانا. پڑھا اقبال عرض کرتا ہے آسمانوں پر میرا فکر بلند میں زمین پر خوار و زار و درد مند. حضور میں اقبال دا فکر جڑا ہے وہ آسماناں تو تا عرشاں تک جاندا ہے، لیکن زمین تے میں تنگ تے خوار رہنا. دنیا دے اسباب وسائل میرے کوئی نہیں، ماڑا ہو کے وقت گزارنا. گل کی کار دنیا میں رہا جاتا ہوں میں، ٹھوکریں اس راہ میں
ابلہ دنیا ہے کیوں دانا حضور سمجھاؤ دے صحیح دین دا دانا دنیا کا ابلہ کیوں ہے توجہ ہے رومی ایک شعر جواب دیتا ہے اقبال نے اور لکھ دیتا ہے سنا دیں جدہ مطلب پہلوں سمجھایا سی شعروں سنا دیں رومی فرماندے نے آنکھ پر افلاک آنکھ پر افلاک رفتار رش بود بر زمین رفتن سے دشوار رش بود فرماندے نے رومی اقبالا اور میرا مرید جڑا آسمانہ تے اڑنا جان دے زمین تے چلنا او دے واسطے کی اوکھا ہے پر مومن دی شان نہیں زمین دے کماں وچ پینا اے دی شان ہے آسماناں دے کماں دے وچ پینا بے شک نعرے تکبیر بول میرے ویر نعرے تکبیر نعرے رسالت نعرے رسالت نعرے تحقیق نعرے غوثیہ مفکر اسلام شمشیر اعلی حضرت مفتی محمد فضل احمد چشتی صاحب اللہ پچھلے جہان دے فرق اوئے کیوں پائے کھڑے نے بس خلاصہ انہاں دی پسند دین سی انہاں دی پسند ٹٹی جو مرضی کھاؤ گاندھی بننا تاں کر کے ہون انہاں نو ٹٹی تے جڑا گند ہوندا نا روڑیاں دا او دے واسطے بھی فیکٹریاں بنانیاں پئیاں بھی انی بلاں کریے کیڑے بنے رائے ونڈ دے بزرگال جاؤ نا شاہ جی اوتھے لیٹرین گنے نہیں جاندے میں کہ بالکل یہ ہونے ہی دین رہ گئے کی کرے انہاں گلاں نوں سناون والے مر گئے پر سچی دسو مسلمان ایمان نال دسی جو میں بیان کیتا تیرا دل منیا کہ نہیں منیا سچی دسی سچی منیا دل کہ نہیں منیا کتا دل ہی ہونا ہے جڑا یہو جہاں گلاں دا انکار کرے کوئی سور دل ہی ہونا ہے قسم و ذات دی کر کے کہنا یہ گلاں کرو نا پہاڑاں تے تو وہ بھی مست ہو جائے وجد چاہ جائے بس اللہ جل شانہ جی میں سمجھاؤں ہے یہ میں چلن تے مرن دی توفیق بخش تمام دوست آصف کے دل کالے نالوں موہ کالا چنگا جے کوئی اس نو جانے